حیدر قرار دے لال نے شہزادیاں نو حکم دیتا، تعمیل ہو گئی، جس لئے تیاری ہو گئی ہے۔ غور فرمانا، امام علی مقام پہلے نانا دے مزار تے اختصار نلد کرنا روانگی با شہادت پیش کرانگا۔ امام علی مقام نے حاضری دیتی ہے نانے دے مزار تے، اور نال ننے ننے شہزادے شہزادیاں نے نانا جی دین واسطے جا رہے ہیں، توڑے دین واسطے جدے آستے تساں جسمیت ہر زخمی کرایا، لوکاں نے واللیل تے کوڑ والظلفے واللیل تے کوڑے پائے نے، او دے واسطے جا رہے ہیں۔ جس لئے سلام کر کے اجازت لے کے پھر نالی سیدہ طیبہ طاہرہ زاہدہ عابدہ ساجدہ دا مزار پر انوار بقی شریف سے اندر، پھر شہزادہ لے کے اپوترے دوترے لے کے بی بی پاک دے سیدہ پاک دے نواتیاں لے کے جا کے اپنی ماں دی قبر تے بیٹھ کے آئے، قدمہ وال بیٹھ کے شہزادیاں سرانے وال کھڑیاں، امی جان میں جا رہا ہوں اس دین واسطے جدے واسطے نانا زخمی ہوندے رہے، تسی زخماں دے اتے پٹیاں بندے رہے ہو، اس دین واسطے جا رہا ہوں۔ او ویلا قریب ہوندے پیا جڑا نانا نے خبر دیتی ہے، یقیناً شہادت ہوئے گی، جان دے دیاں گا، دین دا پرچم سر نگو نہیں ہوئے گا۔ تربت زہرہ حرکت وچ آئی، آواز آیا میرا حسین فکر نہ کر پترا، تیرے پچھے ماں دیاں دعاواں نے، جدو سواریوں ڈگے گا اگے چولی میری ہوئے گی، چولی میری ہوئے گی، جدو سواریوں ڈگے گا چولی ماں دی چاہے گا، فکر نہ کر گھبراؤ نہ جاؤ، اپنے نانا کے دین واسطے چلے جاؤ۔ حیدر قرار دا لال تری آئے تھے کہ غلط فہمی دا ازالہ کر جا۔ آقا یہ چھوٹی عمر دی ایک معصوم بچی کوئے بچ بیٹھی آئی مار، یہ بالکل غلط ہے، جھوٹ ہے۔ آپ سیدہ شکرہ جوان تھی، شادی شدہ تھی، اور امام حسن مصنع کی بیوی تھی، ان کے ساتھ ان کا نکاح ہوا، اور امام حسن مصنع کون ہے؟ وہ حضرت امام حسن کے بیٹے ہیں، یعنی اپنے تائے دی نو سن، جڑا جی وہ بیمار سن۔ یہ تاریخ کا چہرہ مسخ کیا جا رہا ہے، اس لیے کہ اگر امام حسن کی زوجیت میں حضرت سیدہ شکرہ کو مان لیا جائے تو پھر حضور غوث پاک کو حسنی حسینی سید ماننا پڑتا ہے۔ اگر ان کو مانے تو پھر کیا نام ہے حضرت کی تمام تصنیف پہ ایمان رکھنا پڑے گا، پھر ان کو بھی ماننا پڑے گا۔ تو غوث پاک نے تو اور امام علی مقام فرمایا بٹیا ہاں یہ مان لیتا ہوں کہ طبیعت خراب ہے، روک گئی، بیٹا ٹھیک ہو کہ نہ لیتا دے بھائی نو بھیج دیاں گا، ہزار حکمتہ نے جسے لے بھائی نو بھیج، اگر وقت ملیا تیرے بھائی نو بھیج دیاں گا، ٹھیک ہے ابو جان میں انتظار کرنی الوداع آکھیا، جسے لے الوداع کیا، قافلہ ٹریا، چلدا چلدا مکہ مکرمہ پہنچیا، مکہ مکرمہ پہنچ کے حضرت عبداللہ بن عمر اٹھاؤ البدایہ بننا آیا، عبداللہ بن عمر نے رس کی تھی آقا کوفے نہ جانا، کوفی لا یوفی پڑے تو کھاباد نہیں، پر میں نو پتہ ہے حضور تسا رکنا نہیں، یہ پتہ ہوئے تسا رک جانا ہے تو ہڈے اٹھا دیا نکیلا کر دے گا۔ اور امام مسلم بھی حضرت امام حضرت عبداللہ بن عمر دے مشورے تے کہ حضور نہ جاؤ، کل کے ویکھ لو حالات کی نے، مکہ مکرمہ تو چلے، قافلہ چل دے پہ چل دے چٹیل میدان آ جاؤ۔ امام علی مقام نے غور فرمایا مٹی اٹھاؤ، مٹی تلی تے رکھی، فرمایا میں مٹی پہچان نہ پیا، تے او مٹی ہے جڑی جبریل نے شیشی وچ میرے عرض کی کیڑی جگہ عرض کی تھی کربلا، فرمایا ڈیرے لا دیو ہو میری آخری رام گائے، آقا حسین نے ڈیرے لا لے، صوفیاں نے گھیرے پا لینے، امام نے ڈیرے لا لینے، ڈیرے لگ گئے جس نے پھر دوستہ مذاکرات ٹیبل ٹاک سب ناکام ہوندے نے پہ، آخر انہاں کیا فکر تھی تکا دینے، اگر نبی دی بیوی تے ماں دوڑ سکتی ہے تے یقیناً جدو بچے پیاسے ہونگے پاک دام نبی امام نو مجبور کر دیں گیا، چنانچہ پانی بند کر دیتا گیا ساتھ نو، پر ادھر علی کا گھر بھی کیا ہوگا ہے، علی کا گھر بھی کیا گھر ہے کہ جس گھر کا ہر ایک بچہ جسے دیکھو وہی شیر خدا معلوم ہوتا ہے، لچک پیدا نہیں کی تھی، اصولہ کے سودے بازی نہیں کی تھی۔ آخر دوستہ
بچے بلک رہے نے العطش دے آوازے پانی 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 دے آوازے ہوندے نے پہ نامی 10ویں دی درمیانی رات آ گئی فرمایا جو جانا چاہتا ہے چلے جاؤ عرض کیتی آقا کتنا نا مراد ہے جڑا اج موت کو دوڑ جائے اے ہو جی موت بار بار آئے جڑا موت آوے تے علی تے نبی استقبال کر دے ہون تیرے قدمہ تو قربان ہو جاگے ایک جہان نہیں لکھا جانا تیرے قدمہ تو نثار سب ہوتے نے پھر آخر علی اکبر نے اذان آکھی امام علی مقام نے جماعت فجر دی نماز کرائی ہے جماعت کرائی ہے امام نے طویل خطبہ اتمام حجت دے واسطے نماز تو بعد پڑھیا فرمایا پہچانو میں کون ہوں میری ماں فاطمہ ہے میرا بابا علی ہے میرا نانا امام الانبیاء ہے ذرا پہچانو تے صحیح میرے نال نبی دیاں نواسیاں تے دوتریاں نے نبی دیاں لاڈلیاں نے نبی دا خاندان نے اور جدے تے دنیا سوار ہو جائے انہوں کی پتا ہوئے کہ نسبتاں کی ہوتیاں نے انہوں کی پتا ہے رسول سے کرانے دی عظمت کی ہے عزیزہ نے گرامی ٹیبل ٹاک ناکام حسین یا بیعت کرنی ہے یا ووٹ دینا ہے تے یا تیار ہو جا فرمایا اور شہادتہ شروع ہو گئی وہاں بن قلبی قربان ہوتے نے پہ خور قربان ہوتے نے پہ ابو بکر بن علی قربان ہوتے نے پہ عمر بن علی قربان ہوتے نے پہ عثمان بن علی قربان ہوتے نے پہ کدی ننے ننے لاشے انہوں محمد دے تڑپ دے نے پھر عباس دے بازو قلم ہوتے نے پہ تین دن دے ترے آئے سید دن دے تریائے سید ہوئیں سب دیاں خشک زبانہ پھر بھی ود ود جانا دتیاں میرے غازیاں شیر جوانہ تین دن دے تریائے سید ہوئیں سب دیاں خشک زبانہ پھر بھی ود ود جانا دتیاں میرے غازیاں شیر جوانہ جدو سب قربان ہو گئے صرف جناب علی اکبر علی اصغر علی اصغر اور امام زین العابدین تے آقا حسین نے باقی سب لاشیں ٹو کے سید تھک گیا ہے جوان علی اکبر ہتھیار لگائے سامنے آئے عرض کیتی ابو جی اجازت فرمایا پترا روک دا نہیں میں علی المرتضیٰ دا بیٹا ہوں حیدر کرار دا بیٹا ہوں مشن عظیم اور مشن عظیم روک دا تے نہیں پر پترا میرے تو بات جاوی تم میرے نانا دا ہم شکل ہے جدو دل اداس ہوندے میں تینوں ویکھ لینا ہوں نانے دی یاد تازہ ہو جاتی ہے دست بستہ قدمہ تے گر پہ عرض کیتی آقا یون والے لوگ اعتراض کرنگے بڑھا باپ شہید ہو گیا پتر دے سامنے اشور دے خلاؤ میں اجازت دے دے شہزادیہ تیرے قدمہ تو نثار ہوں میرا دادا شرمندہ نہ کرن میرا بابا شرمندہ نہ کرن ناراض نہ ہو جان اجازت دے دے علی تیری جب دی جوانی 18 سال دی عمر شریف جس لئے دی فرمایا جاؤ بیٹا اجازت ہے پر پھپوانو اجازت لے لو پھپوانو بھی مل لو شہزادہ جاتا ہے حضرت سیدہ زینب اور ام کلثوم دے خیمے چ جاندے نے پے گردن چکی پھپھو امی اجازت فرمایا آؤ بیٹا اجازت آؤ بیٹا کیویں آئے ابو پھپھو جی سب قربان ہو گئے نے یا میرا ننا جا ویر علی اصغر رہ گیا یا میرا باپ ہے یا میرا بھائی زین العابدین چھوٹا ہے اصولن میرا حق بڑھدا باپ کو اجازت منگی اجازت دیتی ہے پر مشروط جاؤ پھپھوا کو اجازت لو علی دیاں دیاں نے دعا لے پترا سید جدو قدمہ تے گریا شہزادیاں دیاں آئی نکل گئے شہزادیاں دیاں آئی نکل گئیاں پھپھیاں نکل گئے بڑے پیارے آدھے نے باپ دا خاندان ہوندے جس لئے ڈگ بے قدماتے پھپھو امی بابا انتظار آندے نے پترا جلدی کوئی بزدلی داتا نانا دے جائے دو میں پھپھو کلاوچ لے لیا جوان پتیجے نو لے لیا فرمایا پترا علی دیاں دیاں وہاں روک دیاں نہیں پر پترا تو گیو نانے دی تصویر چلی جائے
نانے دی تصویر معذرت خواہاں تفصیل وچ جاواں میرے اپنے حوصلے دی بات نہیں آرٹسٹ نہیں انہاں لوکاں دی محبت نو ایمان سمجھنا انہاں دی محبت نو ذریعہ نجات سمجھنا خیر مختصر کر کے میں عرض کرنا شہزادہ نکلیا فرمایا ویرا ذرا مینوں بھی مل لو فرمایا بیٹا جو سکینہ ننے جے لیے امام علی اکبر آئے اپنے بھائی زین العابدین نو ملے فرمایا رج کے ذرا مل لے پھر جدائیاں لمیاں پین گیاں شہزادیاں دے جڑا منظر فرشتیاں دے بھی آنسو نکل گئے حوراں دیاں چیخاں نکل گئیاں پھر میرا شہزادہ مل کے امام علی اکبر جدو ننے جویر نو اٹھا کے ننا جی علی اصغر نو گود وچ لے کے سینے نہ لا کے گردن چکا کے او دے رخسارا تے گال تے قدم جس لے لب رکھے نے تارا نکل گئیاں فرمایا ویرا تیری جوانی نہ ویکھی ویر باما دے دے اے چمنستان نبوی دی بند کلی افسوس ویر جوان ہون تے باواں بندے نے اج جوان میں تیری جوانی نہ ویکھ سکی تے ویکھ سکیا یہ تو جوان تو علی اکبر دا دل بھاگ بھاگ ہو جانا جی ننا جی علی اصغر نظرہ نظرہ وچ جواب دیندا ہے فکر کرنا ویرا تقدیر کچھ ہور آندی ہے پئی چل چند لمحہ بعد تیرے مگر آواں گا یہ تیرا پیار ہے علی اصغر بھی دور نہیں رہے گا میں آ رہا ہوں پیار کیتا شہربانوں نے بوسا دیتا علی اکبر بیٹا حوصلہ کرو جناب علی اکبر امام علی مقام نے دلاسا دیتا پچھاٹے فرمایا اوس بھائی مینوں بھی پیار کرو ننی جی سکینہ نو چکیا گل نہ لایا چھوٹی جی بہنا چکیا گل نہ لایا ننیا ننیا بازواں نال علی اکبر دے گل وچ گھیرا کر لیا چیخاں نکل گئیاں سیدہ سکینہ دیاں اور نال امام علی اکبر دیاں امام نے فرمایا پترا حوصلہ کرو تے بچی ہے تو جوان حوصلہ کر عرض کیتی ابو اے سکینہ دیاں آئی سن کے مینوں سغرا یاد آ گئی ہے جڑی مدینے میں چھوٹی مینوں سغرا دی یاد آ گئی ہے جڑی مدینے میں اڈیک دیے پئی کہ میرا ویر مینوں لین آئے گا کون سغرا نو کہے کون بی بی پاک نو کہے اگو اپنے ویراں دا انتظار نہ کری میرے امام نے دلاسا دیتا میں دوست والوداع کے واسطے ایئرپورٹ سے گیا جس لئے جہاز اڑیا واپس اور لگے ایئرپورٹ کچھ لوگ اکٹھے ہوئے کوئی مائی پانی لین واسطے دوڑ دیے پئی کوئی بچہ چھوٹا دوڑ دے پیا کچھ سفید ریش بزرگ میں دوستاں نے پوچھا کی انہاں جواب آیا اس بیٹی ایک خشیدی عالم چھے ایدہ ویر بیرون ملک اسے کم جا رہا اور ویر کی جدائی وچ وکی ہے تے بے ہوش ہو گئی ہے میرے آئی جاری ہو گئی ہے اس پیر نو پتہ ہے میرا ویر آ جائے گا جناب سکینہ تے سورہ نو پتہ ہے ویر واپس نہیں ہو شادات جڑی اس کرانے نے قربانیاں دیتیاں نے
ایویں نہیں میرے قرآن اللہ دے قرآن چے کل سالکم علیہ اجرن الا المودۃ فی القربى، ایویں نہیں فرمایا کہ میں کلمے دا صلہ مگنا ہوں۔ تو عزیزان گرامی میرے آقا حسین نے دلاسا دیتا بیٹا یزیدی بزدلی دا تانا نہ دے دے، اس واسطے بیٹا حوصلہ کرو۔ ننی جی سکینہ عرض کر دیا نے پہ بھائی پیار کر دیا نے پہیاں، فرمایا جو بٹیا ویر نو جان دیو۔ امام دلاسا دے کے اپنی چھاتی نہ لا لیا۔ علی اکبر جسے لے پھر مہان سلام کر دینے پہ اختصار کرنا، سلام کر کے سواری تے سوار ہوئے نے ایک خیال نے تڑپا کے رکھ دیتا۔ سیدہ پھر میرے امام سکینہ نو تاریا دوڑ کے گئے، فرمایا بٹیا او پیارے بیٹے علی اکبر کی گل اینی گل ہوئی جناب سکینہ اگے سواری دے کھڑیاں ہو گئیاں نے۔ عرض کی تھی ابو جی ذرا کنڈ پیچھے ویکھو، ویکھیا جناب سکینہ اگے کھلوتی نے۔ فرمایا جدو ویر دولے بڑھدے نے، وے جدو ویر دولے بڑھدے نے پہنا واگ پھڑ دیاں نے، پھر ویلا نہیں۔ فرمایا منظر پیش کر دیتا ہے سکینہ سامنے کھڑے ہو کے پکڑی لگام سواری دی بی بی تے رو رو دے وے دہائی میں صدقے میں واری ویرا میں صدقے کھول کھلو بی بی سکینہ رو رو دے وے دہائی میں صدقے میں واری وے ویرا مینو دے جا واگ پھڑائی، کہنا دیا تے آنسو نکلے۔ فرمایا سکینہ ایک دا صلہ قیامت نو دیاں گا۔ امام نے پھر اٹھا لیا۔ امام عالی مقام مختصر اختصار کرنا وا دلاشا دے کے میرے امام نے فرمایا یا پترا سوار ہو جاؤ، سوار ہو جاؤ۔ پھر خیمے بلد کیتا شہزادے نے، امی شہربانو سلام الوداع، اے لاڈلی علی دیا بیٹیا پھپھو بھی سلام الوداع۔ شہزادیاں نے آکھیا جاؤ بیٹا سپرد خدا جسے لے سید ترے ہے، کس شیر کی آمد ہے کہ رن کانپ رہا ہے۔ حیدر کرار دا پوتا جاتا ہے، کھلبلی بچ گئی، ہوش اور ہوش کو جو کم لینے علی دا پوتا آگیا۔ علی کا گھر بھی کیا گھر ہے کہ جس گھر کا ہر ایک بچہ جسے دیکھو وہی خدا معلوم ہوتا ہے۔ اختصار کرنا میرا آقا سوار کر کے پھر قدمانو سلام کر کے شہزادہ کہ میرا سید امام علی اکبر گیا۔ باپ نے آکھیا یا رب العالمین اے میرا تحفہ قبول کر لے۔ جوان علی اکبر ہو دے پیا، تیرے دین تو راہ خدا قربان کر ربا، تیرے دین تو قربان کرنا پیا۔
فرماؤ میں آؤں گا کشتی کنارے لگا کے حیدر کرار دا لال گیا یکبار کی نل حملے ہوئے اور دور تمی ہوئی ہے کدی سواری باہر ہو دیئے کدی اندر جان دیئے کدی باہر ہو دیئے کدی اندر جان دیئے امام عالی مقام شہزادیاں نو تسلیاں دے رہے ہیں دیکھو تاڑا بیٹا کردہ کیے پیا علی دی تلوار دے جوہر دکھا رہے ہیں دیکھو آ رہے ہیں اور کس قدر پھرتی نل حملہ کر دے پیا ایک آوازہ بلند ہویا یک بار کی نل حملہ کر دے ہو نیزیاں دیاں نیاں سدیاں ہو گئیاں تیران دے تلواراں دے مین پہنے شروع ہو گئے نے بجلی دی طرح چمک کے گردیاں نے پہیاں اور پھر ویکھیا کچھ دیر بعد ایک ظالم نے نیزہ ماریا غار بن گئی سینے وچ سید چکرا کے زمین تے آ گئے سواری خالی گئی قیامت سورہ بھائی جان ساڈا بیٹا گر گیا ہے علی اکبر دی سواری خالی ہو گئی ہے پھر روایتاں دو ملدیاں نے روایتاں دو ملدیاں نے ایک ایک لاش دے ٹکڑے ہو گئے دوجی روایت نہیں یا گرن لگے آواز دیتی ابو جی آقا حسین کو آواز دیتی شمشیر ذوالفقار حیدری لہرا کے شہزادہ جدو بیٹے دے وال گیا دی طرح دوڑے ویکھیا تے بیٹا بے ہوش سینے وچ غار بنی ہوئی ہے سینے اٹھا کے گود وچ پایا گود وچ پایا پیار کیتا زلفاں نو سواریا جس لے دیر بعد ہوش آئی فرمایا بیٹا علی ایک پہچان نہیں سر دے اشارے نظر کیتی ابو جی پہچان ابو جی پہچان فرمایا بیٹا ہمت ہوئے ذرا بول کے دس دے آخری بار میرے پتر دی زبان وچوں ابو دا لفظ نکل آئے گا عرض کیتی آہستہ جی زبان عرض کیتی ابو جی تسی میرے والد گرامی آقا حسین فرمایا ہاں پترا کوئی آرزو ہووی بول میں علی مشکل کشا دا بیٹا ماں امام الانبیاء دا نواسا عرض کیتی ابو جی جو نظارے نظر ہوندے نہیں پہ وہ تے کوئی دنیا دی چیز یاد نہیں ہون دیندے پر ایک کو حضرت باقی رہ گئی ہے فرمایا بول بیٹا مشکل کشا دا پتر عرض کیتی ابو جی ایک وری باجی سورہ نو ویکھ لواں کس حال وچ فرمایا فیرا فرمایا پترا فکر نہ کر توجہ کرنا انج بازو انگلاں اٹھائیاں آقا حسین نے انگلاں اٹھائیاں فرمایا لے پترا درائی نہ انگلاں درمیان نظر مار جس لے نظر ماری کل حجاب ختم ہو گئے ویکھیا مدینے وچ سورہ رو رہیاں نے حضرت نے حسن مسنہ دی خدمت وچ عرض کر دیا نے آقا پتہ کرو کوئی رائی مدینے جاندہ ہوئے کوئی رائی ہوئے مدتاں بیت گئیاں ویر ویکھیا مدتا بیت گئیاں ویر ویکھیا نو ذرا جلدی نل ویر ملواؤ پاپا ابو آقا سرتاج من لکھو مدتا بیت گئیاں ویر ویکھیا نو ذرا جلدی نل ویر ملواؤ بابا مینو اپنے ویران تو داس ہو گئیاں رکے لکھے جا رہے ہیں جس لے نہیں گل ویکھیا رو رہیاں نے امام علی اکبر نو فرمایا ہاں بیٹا ویکھ لے آئی عرض کیتی ابو کوئی جائے میرا سلام دے دوے واہ واہ کہہ دے وعدہ وقت نہیں ملیا ورنہ وعدہ ضرور نباندہ امام علی مقام دلال باپ دی گود شہید ہو گئے ان للہ و انا الیہ راجعون امام علی اکبر شہید ہو گئے پھر ننگریز علی اصغر شہید ہو گئے عزیزان گرامی پھر ننہ جا لاشا لے کے سید ہوں دے پیا تیاری کر دیئے باقا حسین کی شہادت پیش کرنا چاہوا توجہ نال اور مسلمانوں ذرا سینے چ ایمان رکھن والے ذرا دعوت ذرا خاندان نال محبت رکھن والے
میرے آقا حسین جس ویلے آقا حسین تیاری فرمائیے ذوالفقار حیدری پکڑی امامہ شریف بنیا ویکھیا کہ مدینے تے راہ تو ایک بندہ لگا ہوندا ہے ڈاچی سوار جیڑا دوڑ کے لگا ہوندا ہے فرما خیال آیا خیمیاں دی بیگ تو خیمیاں تے حملہ کرنا چاہتا ہے امام جلدی کا خبردار اگے نہ آوی اگے علی دیاں روب کر دیا نے پیا ملعون نہ ہو وہ دست بستہ قدمہ تے گر گیا آقا میں کوئی مخالف نہیں میں تے غلام فرمایا کتوں آئے عرض کیتی میں مدینے ہو آیا ہوں فرمایا کمیں آئے حضور میں آپ کی بچھڑی ہوئی بیٹی دا قاصد بڑھ کے آیا بچھڑی ہوئی بیٹی دا قاصد بن کے آیا فرمایا اور والیاں نو پانی پہ آیا جا پر آیا حضور اے کی ماحول بنے فرمایا میں تینو دسنا اور والیاں نو پانی پہ آیا جاندہ ہے کھانا کھلایا جاندہ ہے پر میری بیٹی دا پیغام لے کے آن والیا آج حسین مجبور ہے میرا پتر علی اصغر بھی پیاسا چلا گیا ہے میرے جوان علی اکبر بھی پیاسے چلے گئے نہیں میں علی اصغر بھی پیاسے چلے گئے نہیں علی اکبر بھی پیاسے چلے گئے نہیں آج میں مجبور ہوں امام علی مقام امام حسین ذرا توجہ پھر فرمایا چلا جا میرے بچے شہید ہو گئے نہیں کھیتی علی کی کٹ گئی فرمایا میرے بیٹے شہید ہو گئے نے مسلمانوں پیغام دیتا نکل جاتا کہ یزیدی گھیرے چنایا جائے پھر امام تیاری کر کے فرمایا شہر بانو عرض کی تھی سرتاج من حکم ہوئے کے بیٹھیاں نے علی اصغر سے غم نے چور کیتا ہے بانو فرمایا امام نے شہر بانو عرض کی تھی آقا حکم گردن اٹھائی فرمایا شہر بانو حوصلہ کر تو علی دے گھر دی عزت شیر خدا دی نوے عرض کی تھی ویرا حوصلہ ہے کوئی آواز نہیں نکل رہا غم نے چور کر دیتا ہے فرمایا حوصلہ کر عالی امتحان باقی ہے فرمایا آخری زیارت کر لے حسین دی پھر تینو حسین نظر نہیں آئے گا آخری زیارت کر لے جس لینی بات سنیے حضرت شہربانو تے غشیدہ عالم دلاسہ دے کے حوصلہ دے کے کھڑیاں کیتا قدمہ تے گر گئیاں فرمایا شہربانو حوصلہ کرنو شیروان دی پوتی علی دی نوے عرض کیتی آقا پہلی تے گل عثمان دی کی زندگی جدی گود خالی ہو جائے پھر دوجے نمبر تے آقا اس واسطے بھی برداشت نہیں ہویا کوئی سورے اجڑے تے پیکے دن گزار لیندیاں نے جے سورے اجڑ جائے پیکے گزار دیاں نے کوئی پیکے اجڑ کے سورے میں اس واسطے آقا تیرا سہارا سی اج شہر بانو تے نہ سورے رہ گئے نے تے نہ پیکے رہ گئے آج نہ سورے نہ پیکے تنہا ماں فرمایا شہر بانو فکر نہ کر جدہ کوئی نہ ہوئے ادا خدا و رسول اللہ امام عالی مقام اختصار عرض کرنا دلاسہ دے کے میرے آقا پھر نکلے نے فرمایا لو شہر بانو الوداع پردے دا خیال رکھنا عرض کی ایک لمحہ وقت دے دیو سرتاج آقا حسین دے قدمہ تے گر گئیاں فرمایا بول شہر بانو عرض کی آقا جب شوہر شفیق ہوئے کہ عورتاں دے طبیعت دے وچ لاپرواہی آ جاتی ہے کوئی بات نہیں مہربان نے معاف کر دیں گے کدی وقت نال کھانا نہ پیش کر سکی ہو ماں کدی وقت نال پانی نہ پیش کر سکی ہو ماں یا کوئی جملہ نکل گیا ہوگا جڑا طبیعت ناگوار ہے اے علی دا مولا کائنات دا پتر ہے مہر نبوت دے کھیڑن والے کوئی جملہ ناگوار ہوئے معاف کر دیں فرمایا شہر بانو تینو ایک باری معافی نہیں لاکھ بار معافی تو او قربانیاں دتیاں نے جڑا قیامت والے دن تو اپنی مثال آپ ہوئے میرے آقا حسین
میرے آقا حسین جس لئے دراسے دے کے اختصار نہ نکلنا ایک اور خیمے وال رخ کیتا ہے ایک دا خیمے جدر علی دے پتر دی گردن چکی ہوئی ہے قدم زمین تے کس دے جاندے نے اٹھا کے پوری طرح نہیں چل دے اور گردن حیاء نل چکی ہوئی ہے ایک خیمے خاتون جنتیاں دیا ایک خیمے علی دیاں تیاں دینے ایک خیمے علی دی لاڈلی بیٹی ام کلثوم دینے ایک خیمہ فاطمہ حضرت سیدہ زینب علی دی لاڈلی تی دے خیتیاں دے خیمے نے امام اندر داخل ہوئے عجیب مندر ویکھیا ایک آن پیر دا لاشا پیا ہوئے اور محمد دا لاشا پیا ہوئے اور جناب علی اکبر دا لاشا پیا ہوئے شہزادیاں کدی آن دا منہ چم دیاں نے والا نو سوار دیاں نے کدی محمد دے چہرے نو چم دیاں نے کدی آن علی اکبر دیاں زلفاں نو سوار دیاں نے چم دیاں نے بول علی اکبر پترات تے نالائک فرما بردار سے آواز دے دیا جی پھوپھومی میں حاضر ہویا کدی دیر نہیں سی ہوئی شہزادیاں بول پھوپھو نو تسلی دے دے اٹھ میرا علی اکبر بے وفادار بھتیجیا بولتے بے وفادار بھتیجیا بولتے صحیح بے وفادار بھتیجیا بولتے صحیح میں جملہ ظلف زنجیر تیری سانو اپنے پتر نہیں یاد رہنے اکبر بھلنی نہیں تصویر تیری امام نے منظر ویکھیا چیخا نکل گئیاں علی دے لال دیاں اگے ودے شہزادیاں تعظیمن کھڑیاں ہو گئیاں رہی فرمایا شہزادیوں علی دی بیٹیاں شیر خدا دیاں دیاں عرض کی تھی بھائی بالکل بجاؤ فرما دیو پرو دے نال ایک پھپھو بیاں ایک ماں بیاں عورتاں دے دل اولاد واسطے خاندان واسطے بڑے نرم ہوندے نے فرمایا شہزادیوں پھر میرے آن دا مطلب سمجھ گئی ہو عرض کی تھی ویرہ علی دیاں تیاں جدو نبی اعلانے جہاد کر دے سن علی جدو تیار ہو کے نکل دے سن چہرے دی چمک دستی سی علی میدان میں جا رہے ہیں تو بھی علی دا بیٹا ہے چہرے دی آخری وار پہنا نو ملنا آیا ہے فرمایا ہاں مل لو اجازت پھر کوئی پشتلی داتا نہ دے وے ایک کندے نال ام کلثوم لگیاں دوجے کندے نال سیدہ زینب چیخاں نکل گئیاں قیامت صغریٰ دا منظر ہے قیامت صغریٰ دا منظر ہے ایک قیامت صغریٰ دا منظر ہے جدو آخری وار پہنا ویر نو مل لگیا نے انشاءاللہ مچھڑن نہ ویر کسے دے تے نہ ہون نمانیاں پہنا جس پہن دا ویر نہ کوئی اس کی دنیا تو لینا حیدر کرار نے فرمایا لو بہنا الوداع آپ فرمایا ویرا دعا کر جا فرمایا جدو ویر کرو نکل دینے پہنا خیر دعا کر دیا نے خیر دیا خیران دیا دعا کر خیر ہوئے عرض کی تھی ویرا اشیت خیر دیا کریں گے آج تو دعا کرنی ہے فرمایا کیوں فرمایا ویرا تو علی دا پتر مرد تیرا امتحان ختم ہون والا ہے دیاں تے علی دیاں وہاں نال عورتاں بھی ہیں ساڑھا امتحان ہون شروع ہونے ویرا دعا کر جا پائے سبات میں لگدش نہ آ جائے شہزادیاں واسطے دعا کر دینی پہ یا اللہ حوصلہ استقامت دے امام عالی مقام نے دعا کی تھی فرمایا لو الوداع پھر جدو سید جدا ہویا
اچھا خیمے دے گیٹ تک بہنا الوداع کہہ دیا نے پئیاں پھر کتوں الفاظ لیاواں انہاں شہزادیاں دا جدو پتہ ویر جا کے پیچھا نہیں آنا پھر میرا آقا امام زین العابدین کو لائے نے چھاتی نہ لایا مسند نشین بنایا فرمایا پترا نانے دے دین دا خیال رکھنا تیرے نال فاطمہ دیاں تیاں نے انہاں دے پردے دا خیال رکھنا حضور تعمیل حکم ہوئے گی فرمایا مصائب مرداں واسطے ہوندے نے عرض کیتی ابو مینوں اجازت دے دیو فرمایا پترا تینوں اجازت نہیں تو جائے گا حسین دی نسل ختم ہو جائے گا ابو جے حسینوں کوئی چھوڑے گا تے نہیں فرمایا کی مجال اے ہوئی اللہ رسول دی مرضی ہے کہ تو رویں گا نالے بے ابو جی میں کوئی لوگ فرمایا نہیں بیٹا تینو حکم نالے تو جائے گا حسین دی نسل ختم ہو جائے گی عرض کیتی ابو جی جے نسل دی باسی علی اکبر نو رکھ لیندے جوان بھی سن ہم شکل بھی سن رسول اللہ دے فرمایا پترائے دے اندر راز ہے تیری ماں دے نا شہر بانوئی او دی ماں دے نا امی لیلہ سی تیری ماں دے نا شہر بانوئی تیرے ماں دا تے میرا نکاح پڑھون والا فاروق اعظمی جڑا تیری نسل جو ہوئے گا انہاں دا حیاء بیٹا بہت حکمتہ نے بیٹھو پھر امام عالی مقام نے امام زین العابدین نو بٹھایا پھر ٹرے میرے آقا حسین کدی گھر وچ منظر بن جاندا ہوے گا جدوں بات ٹرن لگدا ہے کوئی بڑا چھوٹے چھوٹے بچے ضد کردے نے میں بھی نال جانا ہے اور پلہ پکڑ کے نال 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 چل دے نے میرا آقا ٹریا ہے ایک چھوٹی جی بچی پلہ پکڑ کے نال نال ٹر دیے پئی جدر جاندہ ہے باپ نال نال جاندیاں نے پئیاں ایک کون نے جناب سیدہ سکینہ نے نال نال جاندیاں نے سب نو مل دیاں نے مل کے جدو آقا حسین آئے نے فرمایا ابو کدھر چلے ہو میں جاواں گی یا میں نو چھوڑ کے نہیں لے جانا فرمایا بٹیا پوتی علی دی اگرچہ چھوٹی ہیں پوتی علی دی آؤ پیار کر لو سینے نہ لایا ننیا ننیا بازوਆਂ نے باپ دے گل وچ گھیرا پایا چیخاں نکل گئیاں ابو نہ جائیو ابو نہ جائیو ابو نہ جائیو ابو نہ جائیو کیونکہ ماں پہ مان تران تیاں دے ہندے نے کوئی گل کرے تیاں دیا نے بہت کون ہے گل کرنے والا میرا پیو جودہ ابو تسی چلے گئے سکینہ دے مان ٹوٹ جان گے ابو کون میرے لاڈ لکھے گا کدے سینے تے لیٹا گی فرمایا بٹیا حوصلہ کر چھوٹی ہے مگر پھر بھی علی دی پوتی ہے امام نے دلاسا دیتا امام دلاسا دیتا دلاسا دے کے فرمایا لو سکینہ بیٹا جاؤ ادھر فضا نے حکم دیتا فضا آقا حکم فرمایا لے جاؤ جا کے بیٹی اپنی امی دی گود وچ لیٹو علی اصغر دے غم دے وچ کمی ہو جائے گی تیری امی دے دل نو سہارا مل جائے گا حکمن جدو سکینہ جاندیاں نے پہیاں لے کے خیمے دی اوٹ تک پہنچے سکینہ فرما دیا نے فضا جی بی بی پاک فرمایا رک جا آخری لمحات نے میرے ابو دے پھر ساری زندگی باپ نظر نہیں جوڑا ساری زندگی میرا باپ نظر نہیں آئے گا رک جائے آخری لمحے زیارت کر لین دے سکینہ خیمے دی اوٹ وچ رک گئیاں میرے آقا نے خیمیاں والا ہاتھ لہرایا فرمایا لو شہزادیو الوداع اے خاندان نبوت الوداع حسین جا رہا ہے میرا آقا حسین سواری تے سوار حکم کیتا سواری چل سواری چلی نہیں پھر جھڑکیا چلی نہیں سواری آسمان وال چہرہ اٹھایا میرے رب العالمین قادر مطلق رب مینوں زبان دے تیرے نبی دا نواسا ناراض ہوندا ہے پیا
نبی دا نواسا ناراض ہوندا ہے پیا اے ناراضگی دی برداشت میرے کولوں نہیں ہوئی اندر آگا جواب دے دے زبان دے دے زبان ملی عرض کیتی آقا میں نافرمان نہیں میں نافرمان تے بے ادب نہیں تیرا حکم ہوے میں سمندر وچ کود جاواں تیرا حکم ہوے میں دریا دا اگ دا دریا ہوے تے کود جاواں فرمایا پھر ٹردی کیوں نہیں عرض کیتی آقا کیویں ٹراں ذرا پیچھے مڑ کے تے ویکھو خیمے دی اوٹ وچ ننھی جئی سکینہ ہاتھ جوڑ کے بیٹھی ہے نی سواری نہ ٹری ننے جے ہاتھ جوڑ کے بیٹھیاں میں نی سواری نہ ٹری تو ٹر پئی سکینہ دے ابو چلے جان گے مجھے یاد بات مارو اوے کچھ بغیر کی دا مظاہرہ کیوں کرتے ہو میرے آقا نے اسے ویلے پھر سواری تو اترے آگے بیٹی نے اٹھایا فرمایا بٹیا نہ روک تیرا دادا میرا انتظار کردا ہے پیا تیرے ویر میرا انتظار کرنے پے ابو جی یہ تسی چلے گئے مدینے کون آئے گا کون سکینہ نو لوریاں دے گا اگرچہ چھوٹی پر کچھ فراست رکھنی امام الاولیاء دی پوتری مینوں پتہ ہے مینوں جیلاں وچ کون لوریاں دے گا میرے آقا حسین سواری مختصر کرنا نہ اتنا حوصلہ ہے نہ اتنا میرے آقا نے سواری تے سوار ہوئے اور آنسو نکل گئے آخری بار سلام کیتا شہزادیہ نو الوداع کے فرمایا لو الوداع اے خاندان رسول لو شہزادیہ الوداع میرے آقا حسین دی سواری ٹری کس شیر کی آمد ہے کہ رن کانپ رہا یزیدی کتیاں دے دل دہل گئے نے فرشتے بھی ظلم و ستم نو ویکھ کے رو رہے نے پورا دیاں چیخاں نکل رہیاں نے اور کی ہوندا ہے شہزادہ خرام اپنے مجاہدانہ انداز دے نال جویں مجاہداں دا انداز ہوندا ہے بڑے کانفیڈنس نال میرے حسین جاندے نے کوفیاں دے دل دہل گئے فرمایا علی دے پتر ول ویکھو میدان وچ آن دا طریقہ بھی حیدر کرار والا ہے علی دیکھ حیدر کرار والے کتنے کانفیڈنس نے خود اعتمادی اور یاوے خیر مختصر کرنا جس لئے لاشے نظروں دے پیز الفقار حیدری دے جوہر دکھائے اے پھر بابازہ بلند ہویا امرو ساس نے یک بار جن حملہ کر دیو ایک اللہ شیر علی دا اتے دشمن کھبے سجے ہر پاسے دشمنیاں نے گھیرے کدی سواری ٹوڑ وچوں باہر آندی ہے کدی پھر جاندی ہے کدی پھر آندی ہے چیخاں نکلدیاں نے پیاں یزیدی کتیاں دے مگر جدو یک بار کی نل حملہ ہویا سید دے جسم تے اتنے زخم ہو گئے سواری کدی باہر نکل دیئے کدی اندر آندی ہے پھر سواری نکلی اس گرد و غبار دے گھیرے چوں کہ سواری خالی ہے شہزادیاں تے غشید عالم پابی شہر بانو تیرا سہاگ لٹیا گیا سکینہ تیرا باپ جدا ہو گیا
میرے آقا حسین سواری تو زمین تے آ گئے نے، سواری تو زمین تے آ گئے نے، اور پھر اختصار کرنا دنیا دا کتا کے ودیا فرمایا ہٹ میرے کناں وچ اذان امام الانبیاء نے آکھیے اج لاج رکھ لین دے، سر سجدے وچ گیا، ظلم دا خنجر چلیا، امام شہید ہو گئے، ان للہ و انا الیہ راجعون، کھیتی علی کی کٹ گئی، بستی اجڑ گئی، پردیش میں حسین سے بہنا پچھڑ گئی۔ عزیزہ نے گرامی عرض کرنا اتھوں تک بات رہی تے مرد میدانہ میں ایتھوں تک بات رہی دی، پھر مرد میدانہ وچ جاندے نے، میدان کربلا وچ ظلم دی انتہا، امام شہید ہو گئے، فتح دے نگارے وجن لگ پے، فتح دے نگارے وجن لگ پے، بے گورو کفن لاشے نبی دے نواسیاں دے پے ہوئے نے، علی دی اولاد فاطمہ دے پتراں دے پے ہوئے نے، جنہاں تے کوئی آنسو بہا نہیں سکدا، فتح دے نگارے وج گئے۔ پھر اس تو بات نہیں، جشن منان تو بعد سوارا نے خیمیاں وال رخ کیتا، جدو خیمیاں وال رخ کیتا، خیمیاں وال رخ کیتا، کائنات دا ذرہ ذرہ شرمندہ ہو گیا، او لینو حیا کرو کدھر رخ کیتا جے، علی دیاں دیاں بیٹھیاں ہوئیاں نے، اوے اپنے اپراواں دے غم وچ چور نے، میں کتھوں الفاظ لیا ہوں، کتھوں اتنا حوصلہ لیا ہوں کہ منظر پیش کر سکا، بس کروایت دل نو حلا دین والی یہ جڑی میں پیش ہوئی کر دینا۔ ایک سوار لنگ دے پیا آندہ میں ویکھیا ایک چھوٹی جی بچی، ایک نکی جی بچی دوڑ دیئے پئی ٹیلے تے دوڑ دیئے پئی، ہائے ابو جی، ہائے ابو جی، ہائے ابو جی دے آوازیں دے رہی ہے، ایک ظالم پیچھے دوڑ دے پیا، والیاں پکڑن واسطے انہیں کھچی ہے، کن زخمی ہویا، خون لگ دے پیا، ننی جی بچی آقا حسین بھی دعائی دے دیئے پئی، نالے گج کے فرما دیا نے میں کتے پیشا ہٹ جا، میں علی دی دیا اہلہ بھر تنو والیاں دے دیا، وہ ذلیلہ قریب آیا اگرچہ چھوٹی پر نبی دا خاندان۔ حیدر قرار دے لال نے شہزادیاں نو حکم دیتا، تعمیل ہو گئی، جس لئے تیاری ہو گئی ہے، غور فرمانا۔ امام علی مقام پہلے میں نانا دے مزار تے اختصار نلز کرنا روانگی بس شہادت پیش کرانگا۔ امام علی مقام نے حاضری دیتی ہے نانے دے مزار تے، اور نال ننے ننے شہزادے شہزادیاں نے، نانا جی دین واسطے جا رہے ہیں، توڑے دین واسطے جدے آستے تساں جسمیت ہر زخمی کرایا، لوکاں نے واللیل تے کوڑ والظلفے واللیل تے کوڑے پائے نے، او دے واسطے جا رہے ہیں، جس لئے سلام کر کے اجازت لے کے پھر نالی سیدہ طیبہ طاہرہ زاہدہ عابدہ ساجدہ دا مزار پر انوار بقی شریف سے اندر، پھر شہزادہ لے کے اپوترے دوترے لے کے بی بی پاک دے سیدہ پاک دے نواتیاں لے کے جا کے اپنی ماں دی قبر تے بیٹھ کے آئے، قدمہ وال بیٹھ کے شہزادیاں سرانے وال کھڑیاں، امی جان میں جا رہا ہوں اس دین واسطے جدے واسطے، نانا زخمی ہوندے رہے، تسی زخمان دے ہوتے پٹیاں بندے رہے ہو، اس دین واسطے جا رہا ہوں۔ او ویلا قریب ہوندے پیا جڑا نانا نے خبر دیتی ہے، یقیناً شہادت ہوئے گی، جان دے دیاں گا، دین دا پرچم سر نگو نہیں ہوئے گا۔ تربت زہرہ حرکت وچ آئی، آواز آیا میرا حسین فکر نہ کر پترا، تیرے پیچھے ماں دیاں دعاواں نے، جدو سواریوں ڈگے گا اگے چولی میری ہوئے گی۔
چولی میری ہوئے گی، جدو سواریوں ڈگے گا چولی ماں دی چاہے گا، فکر نہ کر گھبراؤ نہ جاؤ، اپنے نانا دے دین واسطے چلے جاؤ، ایدرے قرار دا لاہور تری آئے تھے غلط فہمی دا ازالہ کر جا۔ آقا یہ چھوٹی عمر دی ایک معصوم بچی کوئے وچ بیٹھی آئی مار، یہ بالکل غلط ہے، جھوٹ ہے۔ آپ سیدہ شکرہ جوان تھی، شادی شدہ تھی، اور امام حسن مصنع کی بیوی تھی، ان کے ساتھ ان کا نکاح ہوا، اور امام حسن مصنع کون ہے؟ وہ حضرت امام حسن کے بیٹے ہیں، یعنی اپنے تائے دی نو سن، اے جڑا جو بیمار سن۔ یہ تاریخ کا چہرہ مسخ کیا جا رہا ہے، اس لیے کہ اگر امام حسن کی زوجیت میں حضرت سیدہ شکرہ کو مان لیا جائے تو پھر حضور غوث پاک کو حسنی حسینی سید ماننا پڑتا ہے۔ اگر ان کو مانے تو پھر کیا نام ہے حضرت کی تمام تصنیف پہ ایمان رکھنا پڑے گا، پھر ان کو بھی ماننا پڑے گا۔ تو غوث پاک نے تو اور امام عالی مقام فرمایا بٹیا ہاں یہ مان لیتا ہوں کہ طبیعت خراب ہے، روک گئی بیٹا ٹھیک ہو گے نہ لیتا دے بھائی نو بھیج دیاں گا۔ ہزار حکمتہ نے جس لئے بے بھائی نو بھیج اگر وقت ملیا تیرے بھائی نو بھیج دیاں گا۔ ٹھیک ہے ابو جان میں انتظار کرنی الوداع یا کیا، جس لئے الوداع کیا قافلہ ٹریا، چلدا چلدا مکہ مکرمہ پہنچیا۔ مکہ مکرمہ پہنچ کے حضرت عبداللہ بن عمر اٹھاؤ البدایا بننا آیا۔ عبداللہ بن عمر نے رس کی تھی آقا کوفے نہ جانا، کوفی لا یوفی بڑے دھوکہ بعد نہیں، پر میں نو پتہ ہے حضور تسا رکنا نہیں، یہ پتہ ہوئے تسا رک جانا ہے تو ہڈے اٹھا دیا نکیلا کر دے۔ اور امام مسلم بھی حضرت عبداللہ بن عمر دے مشورے تے کہ حضور نہ جاؤ، کل کے ویکھ لو حالات کی نے۔ مکہ مکرمہ تو چلے قافلہ چل دے پہ چل دے چٹھیل میدان آ جاؤ۔ امام عالی مقام نے غور فرمایا مٹی اٹھاؤ، مٹی تلی تے رکھی، فرمایا میں مٹی پہچان نہ پیا، تے او مٹی ہے جڑی جبریل نے شیشی وچ میرے عرض کی کیڑی جگہ عرض کی تھی کربلا، فرمایا ڈیرے لا دیو ہو میری آخری رام گائے۔ آقا حسین نے ڈیرے لا لے، صوفیاء نے گھیرے پا لینے، امام نے ڈیرے لا لینے، ڈیرے لا گیا جسے لے پھر دوستہ مذاکرات ٹیبل ٹاک سب ناکام ہوں دینے پہ آخر ہونا کیا فکر تھی تکا دینے۔ اگر نبی دی بیوی تے ماں دوڑ سکتی ہے تے یقیناً جدو بچے پیاسے ہونگے پاک دام نبی امام نو مجبور کر دیں گیا، چنانچہ پانی بند کر دیتا گیا ساتھ نو، پر ادھر علی کا گھر بھی کیا ہوگا ہے، علی کا گھر بھی کیا گھر ہے کہ جس گھر کا ہر ایک بچہ جسے دیکھو وہی شیر خدا معلوم ہوتا ہے۔ لچک پیدا نہیں کی تھی، اصولہ کے سودے بازی نہیں کی تھی۔ آخر دوستہ بچے بلکرے نے الاتش نے آوازیں پانی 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 دی آوازیں ہوندے نے پہ نامی تسویں دی درمیانی رات آ گئی۔ فرمایا جو جانا چاہتا ہے چلے جاؤ۔ عرض کیتی آقا کتنا نا مراد ہے جڑا اج موت کو دوڑ جائے، کہ ہو جی موت بار بار آئے، جڑا موت آوے تے علی تے نبی استقبال کر دے ہون۔ تیرے قدمہ تو قربان ہو جاگے، ایک جہان نہیں لکھا جانا، تیرے قدمہ تو نثار سب ہوتے نے۔ پھر آخر علی اکبر نے اذان آکھی، امام عالی مقام نے جماعت فجر دی نماز کرائی ہے، جماعت کرائی ہے۔ امام نے طویل خطبہ اتمام حجت دے واسطے نماز تو بعد پڑھیا، فرمایا پہچانو میں کون ہوں، میری ماں فاطمہ ہے، میرا بابا علی ہے، میرا نانا امام الانبیاء ہے، ذرا پہچانو تے صحیح میرے نال نبی دیاں نواسیاں تے دھوتریاں نے، نبی دیاں لاڈلیاں نے، نبی دا خاندان ہے، اور جدے تے دنیا سوار ہو جائے انہوں کی پتا ہوئے کہ نسبتاں کی ہوتیاں نے، انہوں کی پتا ہے رسول سے کرانے دی عظمت کی ہے۔ عزیزہ نے گرامی اب ٹیبل ٹاک ناکام، حسین یا بیعت کرنی ہے یا ووٹ دینا ہے تے یا تیار ہو جا، فرمایا اور شہادتہ شروع ہو گئی نے۔ وہاں بن کلبی قربان ہوں دینے پہ، خور قربان ہوں دینے پہ، ابو بکر بن علی قربان ہوں دینے پہ، عمر بن علی قربان ہوں دینے پہ، عثمان بن علی قربان ہوں دینے پہ، کدی ننے ننے لاشے انہوں محمد دے طرف دینے، پھر عباس دے بازو قلم ہوں دینے پہ، تین دن دے ترے آئے سید
تین دن دے دریائے سید ہوئیں سب دیاں خشک زباناں پھر بھی ود ود جاناں دتیاں میرے غازیاں شیر جواناں تین دن دے دریائے سید ہوئیں سب دیاں خشک زباناں پھر بھی ود ود جانا دتیاں میرے غازیاں شیر جواناں جدو سب قربان ہو گئے صرف جناب علی اکبر علی اصغر علی اصغر اور امام زین العابدین تے آقا حسین نے باقی سب لاشیں ٹوٹ ہو کے سید تھک گیا ہے جوان علی اکبر ہتھیار لگائے سامنے آئے عرض کیتی ابو جی اجازت فرمایا پترا روک دا نہیں میں علی المرتضیٰ دا بیٹا ہوں حیدر کرار دا بیٹا ہوں مشن عظیم اور مشن عظیم روک دا تے نہیں پر پترا میرے تو بات جاوی تو میرے نانا دا ہم شکل جدو دل اداس ہوندے میں تینوں ویکھ لینا وا نانے دی یاد تازہ ہو جاندی ہے دست بستہ قدماں تے گر پے عرض کیتی آقا آن والے لوگ اعتراض کرنگے بڈھا باپ شہید ہو گیا پتر دے سامنے اشوش دے خلاف میں اجازت دے دے شہزادیاں تیرے قدماں تو نثار ہوں میرا دادا شرمندہ نہ کرن میرا بابا شرمندہ نہ کرن ناراض نہ ہو جائے اجازت دے دے علی تیری جبر دی جوانی 18 سال دی عمر شریف جس لے دی فرمایا جاؤ بیٹا اجازت ہے پر پھپھوانو اجازت لے لو پھپھوانو بھی مل لو شہزادہ جاتا حضرت سیدہ زینب اور ام کلثوم دے خیمے چ جاندے نے پے گردن چکی پھپھو امی اجازت فرمایا آؤ بیٹا اجازت ہے آؤ بیٹا کیویں آئے ہو پھپھو جی سب قربان ہو گئے یا میرا ننا جا ویر علی اصغر رہ گیا یا میرا باپ ہے یا میرا بھائی زین العابدین چھوٹا ہے اصولن میرا حق بڑھدا ہے باپ کو اجازت منگی اجازت دے دتی ہے پر مشروط جاؤ پھپھوا کو اجازت لو علی دیاں دیاں نے دعا لے پترا سید جدو قدمہ تے گریا شہزادیاں دیاں آئی نکل گئے شہزادیاں دیاں آئی نکل گئیاں پھپھیاں نو بھتیجے بڑے پیارے ہوندے نے باپ دا خاندان ہوندے جس لے ڈگ پے قدماں تے پھپھو امی بابا انتظار آندے نے پترا جلدی کوئی بزدلی دستا نہ دے جائے دوویں پھپھو گلا وچ لے لیا جوان بھتیجے نو لے لیا فرمایا پترا علی دیاں دیاں وا روک دیاں نہیں پر پترا تو گیو نانے دی تصویر چلی جائے نانے دی تصویر معذرت خواہاں تفصیل وچ جاواں میرے اپنے حوصلے دی بات نہیں آرٹسٹ نہیں انہاں لوکاں دی محبت نو ایمان سمجھنا انہاں دی محبت نو ذریعہ نجات سمجھنا خیر مختصر کر کے میں عرض کرنا شہزادہ نکلیا فرمایا ویرا ذرا مینوں بھی مل لو فرمایا بیٹا جو سکینہ ننے جے علی امام علی اکبر آئے اپنے بھائی زین العابدین نو ملے فرمایا رج کے ذرا مل لے پھر جدائیاں لمیاں پین گیاں شہزادیاں دے جڑا منظر فرشتیاں دے بھی آنسو نکل گئے حوراں دیاں چیخاں نکل گئیاں پھر میرا شہزادہ مل کے امام علی اکبر جدو ننے جویر نو اٹھا کے ننا جی علی اصغر نو گود وچ لے کے سینے نہ لا کے گردن چکا کے او دے رخسارا تے گال تے قدم جس لے لب رکھے نے تاڑا نکل گئیاں فرمایا ویرا تیری جوانی نہ ویکھی ویر باواں ہوندے نے
اے چمنستان نبوی دی بند کلی افسوس ویر جوان ہون تے باواں بندے نے اج جوان میں تیری جوانی نہ ویکھ سکی تے ویکھ سکیا جے تو جوان تو علی اکبر دا دل باغ باغ ہو جانا جی ننا جی علی اصغر نظراں نظراں وچ جواب دیندا ہے فکر کرنا ویرا تقدیر کچھ ہور آندی ہے پئی چل چند لمحہ بعد تیرے مگر آواں گا یہ تیرا پیار ہے علی اصغر بھی دور نہیں رہے گا میں آ رہا ہوں پیار کیتا شہربانوں نے بوسا دیتا علی اکبر بیٹا حوصلہ کرو جناب علی اکبر امام علی مقام نے دلاسا دیتا پچھاٹے فرمایا او سو بھائی میں نو بھی پیار کرو ننی جی سکینہ نو چکیا گل نہ لایا چھوٹی جی بہنا چکیا گل نہ لایا ننیا ننیا بازوان علی اکبر دے گھر وچ کیرا کر لیا چیخاں نکل گئیاں سیدہ سکینہ دیاں اور نالی امام علی اکبر دیاں امام نے فرمایا پترا حوصلہ کرو تے بچی ہے تو جوان حوصلہ کر عرض کیتی ابو اے سکینہ دیاں آئی سن کے میں نو سغرا یاد آ گئی ہے جڑی مدینے میں چھوٹی میں نو سغرا دی یاد آ گئی ہے جیڑی مدینے میں چوڑیک دیئے پئی کہ میرا ویر میں نو لین آئے گا کون سغرا نو کوے کون بی بی پاک نو کوے اگو اپنے ویرہ کا انتظار نہ کری میرے امام نے دلاسا دیتا میں گوشت والوداع کے واسطے ایئرپورٹ سے گیا جس لئے جہاز اٹھیا واپس اور لگے ایئرپورٹ کچھ لوگ اکٹھے ہوئے کوئی مائی پانی لین واسطے دوڑ دیئے پئی کوئی بچہ چھوٹا دوڑ دے پیا کچھ سفید ریش بزرگ میں دوستہ نے پوچھا کی انہا جواب آیا اس بیٹی ایک خشیدی عالم چھے ایدہ ویر بیرون اسے کم جا رہا اور ویر کی جدائی وچ بکی ہے بے ہوش ہو گئی میرے آئی جاری ہو گئی اس پہن نو پتا ہے میرا ویر آ جائے گا جناب سکینہ تے سورہ نو پتا ہے ویر واپس نہیں ہو شادات جڑی اس کرانے نے قربانیاں دیتیاں نے ایویں نہیں میرے قرآن اللہ دے قرآن چے کلا سالکم علیہ اجرا الا المودۃ فی القربى ایویں نہیں فرمایا کہ میں کلمے دا صلہ مغنا ہوں تو عزیزہ نے گرامی میرے آقا حسین نے دلاسا دیتا بیٹا یزیدی بزدلی دا تانا نہ دے دے اس واسطے بیٹا حوصلہ کرو ننی جی سکینہ عرض کر دیا نے بے بھائی پیار کر دیا نے بھئیاں فرمایا جو بٹیا ویر نو جان دیو امام دلاسا دے کے اپنی چھاتی نہ لا لیو علی اکبر جس لئے پھر مہان سلام کر دینے پہ اختصار کرنا سلام کر کے سواری تے سوار ہوئے نے ایک خیال نے تڑپا کے رکھ دیتا سیدہ پھر میرے امام سکینہ نو تاریا دوڑ کے گئے فرمایا بٹیا او پیارے بیٹے علی اکبر کی گل اینی گل ہوئی جناب سکینہ اگے سواری دے کھڑیاں ہو گئیاں نے عرض کی تھی ابو جی ذرا کنڈ پیچھے ویکھو ویکھیا جناب سکینہ اگے کھلوتی فرمایا جدو ویر دولے بندے نے
वे जदों वीर दूल्हे बनदे ने भैणां वाग फड़दियां ने फेर वेला नहीं फरमाया मंजर पेश कर देता है सकीना सामने खड़े होकर पकड़ी लगाम सवारी दी बीबी ते रो रो देवे दुहाई मैं सदके मैं वारी वीरा मैं सदके खोल खलो बीबी सकीना रो रो देवे दुहाई मैं सदके मैं वारी वे वीरा मैनू दे जा वाग फड़ाई कहन दिया ते आंसू निकले फरमाया सकीना एक दा सिला क़यामत नू दियांगा इमाम ने फिर उठा लिया इमाम आली मुकाम मुख्तसर इख्तिसार करना वा दलाशा दे मेरे इमाम ने फरमाया या पुत्रा सवार हो जाओ फिर खैमे वल रुख कीता शहजादे ने अम्मी शहरबानो सलाम अलविदा ए लाडली अली दिया बेटियां फुफो अम्मी सलाम अलविदा शहजादियां ने आख्या जाओ बेटा शुक्र खुदा जिसले सैयद तुरे किस शेर की आमद है कि रन कांप रहा है हैदर करार दा पोता जाता है खलबली बच गई होश और होश को जो कम लेने अली दा पोता आ गया अली का घर भी क्या घर है कि जिस घर का हर एक बच्चा जिसे देखो वही खुदा मालूम होता है इख्तिसार करना मेरा आका सवार करके फिर कदमानू सलाम करके शहजादा ते मेरा सैयद इमाम अली अकबर गया बाप ने आख्या या रब्बुल आलमीन ऐ मेरा तोहफा कबूल कर ले जवान अली अकबर होदा पिया तेरे दीन तो राह खुदा कुर्बान कर रब्बा तेरे दीन तो कुर्बान करना पिया फरमा मैं आऊंगा कश्ती किनारे लगा के हैदर करार दा लाल गया यकबार की नल हमले होए और दूर तुमी होई है कदी सवारी बाहर आउंदी है कदी अंदर जांदी है कदी बाहर आउंदी है कदी अंदर जांदी है इमाम आली मुकाम शहजादियां नु तसल्लियां दे रहे ने देखो ताड़ा बेटा करदा की है पिया अली दी तलवार ते जौहर दिखा रहे देखो आ रहे और किस कदर फुर्ती नल हमला कर दे पिया एक आवाज़ा बुलंद होया यकबार की नल हमला कर दियो नेज़ियां दियां नियां सिद्धियां हो गईयां तीरां ते तलवारां ते मींह पैने शुरू हो गए ने बिजली की तरह चमक के गिरदियां ने पईयां और फिर वेख्या कुछ देर बाद एक जालिम ने नेज़ा मारिया नार बन गई सीने विच सैयद चकरा के जमीन ते आ गए सवारी खाली गई क़यामत सूरा भाई जान साडा बेटा गिर गया है अली अकबर दी सवारी खाली हो गई है फिर रवायतां दो मिलदियां ने रवायतां दो मिलदियां ने एक एक लाश दे टुकड़े हो गए दूजी रवायत नहीं यार गिरन लगे आवाज दी अबू जी आका हुसैन को आवाज दी शमशीर जुल्फकार हैदरी लहरा के शहजादा जदों बेटे दे वल गया
بندیاں دی طرح دوڑے ویکھیا تے بیٹا بے ہوش سینے وچ غار بنی ہوئی ہے سینے اٹھا کے گود وچ پایا پیار کیتا زلفاں نو سواریا جس لے دیر بعد ہوش آئی فرمایا بیٹا لی ایک پہچان نہیں سر دے اشارے نظر کیتی ابو جی پہچان ابو جی پہچان فرمایا بیٹا ہمت ہووے ذرا بول کے دس دے آخری بار میرے پتر دی زبان وچوں ابو دا لفظ نکل آئے گا عرض کیتی آہستہ جی زبان عرض کیتی ابو جی تسی میرے والد گرامی آقا حسین فرمایا ہاں پترا کوئی آرزو ہووی بول میں علی مشکل کشا دا بیٹا ماں امام الانبیاء دا نواسا عرض کیتی ابو جی جو نظارے نظر ہوندے نہیں پہ وہ تے کوئی دنیا دی چیز یاد نہیں ہون دیندے پر ایک کو حضرت باقی رہ گئی ہے فرمایا بول بیٹا مشکل کشا دا پتر عرض کیتی ابو جی ایک وری باجی سورہ نو ویکھ لواں کس حال وچ فرمایا فیرا فرمایا پترا فکر نہ کر توجہ کرنا انج بازو انگلاں اٹھائیاں آقا حسین نے انگلاں اٹھائیاں فرمایا لے پترا ذرا انہاں انگلاں درمیان نظر مار جس لے نظر ماری کل حجاب ختم ہو گئے ویکھیا مدینے وچ سورہ رو رہیاں نے حضرت نے حسن مسنہ دی خدمت وچ عرض کر دیا نے آقا پتہ کرو کوئی رائی مدینے جاندا ہوئے کوئی رائی ہوئے مدتاں بیت گئیاں ویر ویکھیا مدتا بیت گئیاں ویر ویکھیا نو ذرا جلدی نل ویر ملواؤ پاپا ابو آقا سرتاج من لکھو مدتا بیت گئیاں ویر ویکھیا نو ذرا جلدی نل ویر ملواؤ بابا مینو اپنے ویران تو داس ہو گئیاں کے لکھے جا رہے ہیں جس لئے نہیں گل ویکھیا رو رہیاں نے امام علی اکبر نو فرمایا ہاں بیٹا ویکھ لے آئی عرض کیتی ابو کوئی جائے میرا سلام دے دوے واہ واہ کہہ دے وعدہ وقت نہیں ملیا ورنہ وعدہ ضرور نباندا امام علی مقام دلال باپ دی گود شہید ہو گئے انا للہ و انا الیہ راجعون امام علی اکبر شہید ہو گئے پھر ننگی علی اصغر شہید ہو گئے عزیزان گرامی پھر ننہ جا لاشا لے کے سید ہوں دے پیا تیاری کر دیئے باقا حسین کی شہادت پیش کرنا چاہوا توجہ نال اور مسلمانوں ذرا سینے چ ایمان رکھن والے ذرا دعوت ذرا اس خاندان نال محبت رکھن والے میرے آقا حسین جس ویلے آقا حسین تیاری فرمائیے ذوالفقار حیدری پکڑی امامہ شریف بنیا ویکھیا کہ مدینے تے راہ تو ایک بندہ لگا ہوندا ہے ڈاچی سوار جیڑا دوڑ کے لگا ہوندا ہے فرما خیال آیا خیمے دی بیگ تو خیمے تے حملہ کرنا چاہتا ہے امام جلدی میں خبردار اگے نہ آویں اگے علی دیاں روب کر دیا نے پیا ملعون نہ ہو وہ دست بستہ قدمہ تے گر گیا آقا میں کوئی مخالف نہیں میں تے غلام فرمایا کتوں آئے عرض کیتی میں مدینے ہو آیا فرمایا کیویں آئے حضور میں آپ کی بچھڑی ہوئی بیٹی دا قاصد بن کے آیا بچھڑی ہوئی بیٹی دا قاصد بن کے آیا فرمایا اور والیاں نو پانی پہ آیا جا پر آیا حضور اے کی ماحول بنے فرمایا میں تینو دسنا اور والیاں نو پانی پہ آیا جاندہ ہے کھانا کھلایا جاندہ ہے پر میری بیٹی دا پیغام لے کے آن والیا آج حسین مجبور ہے میرا پتر علی اصغر بھی پیاسا چلا گیا ہے میرے جوان علی اکبر بھی پیاسے چلے گئے نہیں
میں علی اصغر بھی پیاسے چلے گئے نہیں، علی اکبر بھی پیاسے چلے گئے نہیں، آج میں مجبور ہوں۔ امام علی مقام امام حسین ذرا توجہ، پھر فرمایا چلا جا میرے بچے شہید ہو گئے نہیں، کھیتی علی کی کٹ گئی۔ فرمایا میرے بیٹے شہید ہو گئے نہیں، مسلمانوں پیغام دیتا نکل جاتا کہ یزیدی گھیرے چنایا جائے۔ پھر امام تیاری کر کے فرمایا شہر بانو عرض کی تھی سرتاج من حکم ہوئے، کہا کہ بیٹھیاں نے علی اصغر سے غم نے چور کیتا ہے بانو۔ فرمایا امام نے شہر بانو عرض کی تھی آقا حکم، گردن اٹھائی فرمایا شہر بانو حوصلہ کر تو علی دے گھر دی عزت شیر خدا دی نوے، عرض کی تھی ویرا حوصلہ ہے، کوئی آواز نہیں نکل رہا، غم نے چور کر دیتا ہے۔ فرمایا حوصلہ کر علی امتحان باقی ہے، فرمایا آخری زیارت کر لے حسین دی، پھر تینو حسین نظر نہیں آئے گا۔ آخری زیارت کر لے، جس لئے نہیں بات سنی حضرت شہربانو تے غشیدہ عالم دلاسہ دے کے حوصلہ دے کے کھڑیاں کیتا قدمہ تے گر گئیاں۔ فرمایا شہربانو حوصلہ کرنو شیروان دی پوتی علی دی نوے، عرض کیتی آقا پہلی تے گل عثمان دی کی زندگی جدی گود خالی ہو جائے، پھر دوجے نمبر تے آقا اس واسطے بھی برداشت نہیں ہویا، کوئی سورے اجڑے تے پیکے دن گزار لیں دیا نے، جے سورے اجڑ جائے پیکے گزار دیا نے، کوئی پیکے اجڑ کے سورے، میں اس واسطے آقا تیرا سہارا سی، آج شہر بانو دے نہ سورے رہ گئے نے تے نہ پیکے رہ گئے، آج نہ سورے نہ پیکے تنہا ماں۔ فرمایا شہر بانو فکر نہ کر جدہ کوئی نہ ہوئے ادا خدا رسول اللہ۔ امام عالی مقام اختصار عرض کرنا تلاشہ دے کے میرے آقا پھر نکلے نے، فرمایا لو شہر بانو الوداع، پردے دا خیال رکھنا، عرض کی تھی ایک لمحہ وقت دے دیو سرتاج، آقا حسین دے قدمہ تے گر گئیاں، فرمایا بول شہر بانو، عرض کی تھی آقا جدو شوہر شفیق ہوئے تے عورتاں دے طبیعت دے وچ لاپرواہی آ جاتی ہے، کوئی بات نہیں مہربان نے معاف کر دیں گے، کدی وقت نال کھانا نہ پیش کر سکی ہو ماں، کدی وقت نال پانی نہ پیش کر سکی ہو ماں، یا کوئی جملہ نکل گیا ہوگا جڑا طبیعت ناگوار ہے، اے علی دا مولا کائنات دا پتر مہر نبوت دے کھیڑن والے، کوئی جملہ ناگوار ہوئے معاف کر دیں۔ فرمایا شہر بانو تینو ایک واری معافی نہیں، لاکھ وار معافی تو او قربانیاں دتیاں نے جڑا قیامت والے دن تو اپنی مثال آپ ہوئے۔ میرے آقا حسین، میرے آقا حسین جس لئے دراسے دے کے اختصار نکلنا ایک اور خیمے وال رخ کیتا ہے، ایک دا خیمے میں جدر علی دے پتر دی گردن چکی ہوئی ہے، قدم زمین تے کس دے جاندے نے اٹھا کے پوری طرح نہیں چل دے، اور گردن حیاء نل چکی ہوئی ہے، ایک خیمے میں خاتون جنتیاں دیا، ایک خیمے علی دیاں تیاں دینے، ایک خیمے علی دی لاڈلی بیٹی ام کلثوم دینے، ایک خیمہ فاطمہ حضرت سیدہ زینب علی دی لاڈلی تی دے خیتیاں دے خیمے نے۔ امام اندر داخل ہوئے، عجیب مندر ویکھیا، ایک آن پیر دا لاشا پیا ہوئے اور محمد دا لاشا پیا ہوئے آئے اور جناب علی اکبر دا لاشا پیا ہوئے آئے،
شہزادیاں کدی آن دا منہ چمدیاں نے والا نو سوار دیاں نے کدی محمد دے چہرے نو چمدیاں نے کدی علی اکبر دیاں زلفاں نو سوار دیاں نے چمدیاں نے بول علی اکبر پترا تے نالائق فرما بردار سے آواز دے لیا عجیب پھوپی میں حاضر ہویا کدی دیر نہیں سی ہوئی شہزادیا بول پھوپو نو تسلی دے دے اٹھ میرا علی اکبر بے وفادار بھتیجیا بولتے بے وفادار بھتیجیا بولتے صحیح بے وفادار بھتیجیا بولتے صحیح میں جملہ زلف زنجیر تیری سانو اپنے پتر نہیں یاد رہنے اکبر بھلنی نہیں تصویر تیری امام نے منظر ویکھیا چیخا نکل گئیاں علی دے لال دیاں اگے ودے شہزادیاں تعظیمن کھڑیاں ہو گئیاں نہیں فرمایا شہزادیوں علی دی بیٹیاں شیر خدا دیاں دیاں عرض کی تھی بھائی بالکل بجاؤ فرما دیو پر او دے نال ایک پھپھو بیاں ایک ماں بیاں عورتاں دے دل اولاد واسطے خاندان واسطے بڑے نرم ہوندے نے فرمایا شہزادیوں پھر میرے آن دا مطلب سمجھ گئی ہو عرض کی تھی ویرہ علی دیاں تیاں جدو نبی اعلانے جہاد کر دے سن علی جدو تیار ہو کے نکل دے سن چہرے دی چمک دستی سی علی میدان میں جا رہے ہیں تو بھی علی دا بیٹا ہے چہرے دی آخری وار پہنا نو ملنا آیا ہے فرمایا ہاں مل لو اجازت پھر کوئی پشتلی داتا نہ دے وے ایک کندے نال میں کلثوم لگیاں دوجے کندے نال سیدہ زینب چیخاں نکل گئیاں قیامت صغریٰ دا منظر ہے قیامت صغریٰ دا منظر ہے ایک قیامت صغریٰ دا منظر ہے جدو آخری وار پہنا ویر نو مل لگیا نے انشاءاللہ وچھڑن نہ ویر کسے دے تے نہ ہون نمانیاں پہنا جس پہن دا ویر نہ کوئی اس کی دنیا تو لینا حیدر کرار نے فرمایا لو بہنا الوداع آپ فرمایا ویرا دعا کر جا فرمایا جدو ویر کرو نکل دینے پہنا خیر دعا کر دیا نے خیر دیا خیران دیا دعا کر خیر ہوئے عرض کی تی ویرا اشیت خیر دیا کریں گے آج تو دعا کرنی ہے فرمایا کیوں فرمایا ویرا تو علی دا پتر مرد تیرا امتحان ختم ہون والا ہے دیاں تی علی دیاں وہاں نال عورتاں بھی ہیں ساڑھا امتحان ہون شروع ہونے ویرا دعا کر جا پائے سباق میں لگنس نہ آ جائے شہزادیاں واسطے دعا کر دینی پہ یا اللہ حوصلہ استقامت دے امام عالی مقام نے دعا کی تھی فرمایا لو الوداع پھر جدو سید جدا ہویا شخیمے دے گیٹ تک بہنا الوداع کہہ دیا نے پہیاں پھر کتوں الفاظ لیا انہا شہزادیاں دا جدو پتہ ویر جا کے پیشہ نہیں آنا پھر میرا آقا امام زین العابدین کو لائے نے چھاتی نہ لایا مسند نشین بنایا فرمایا پترہ نانے دے دین دا خیال رکھنا تیرے نال فاطمہ دیا تیاں نے انہ دے پردے دا خیال رکھنا حضور تعمیل حکم ہوئے گی فرمایا مسائب مردان واسطے ہوندے نے عرض کی ابو بینو اجازت دے دیو فرمایا پترہ تینو اجازت نہیں تو جائیں گا حسین دی نسل ختم ہو جائے گا ابو جے حسینوں کو چھوڑے گا تے نہیں فرمایا کی مجال اے ہوئی اللہ رسول دی مردی ہے کہ تو رویں گا نالے بے ابو جی میں کوئی لوگ فرمایا نہیں بیٹا تینو حکم نالے تو جائیں گا حسین دی نسل ختم ہو جائے گی عرض کی تھی ابو جی جے نسل دی باسی علی اکبر نو رکھ لیں دے جوان بھی سن ہم شکل بھی سن رسول اللہ دے فرمایا پترائے دے اندر راز ہے تیری ماں دے نام
نام شہربانو ہے، او دی ماں دے نام ام لیلا سی، تیری ماں دے نام شہربانو ہے، تیرے ماں دا تے میرا نکاح پڑھاؤن والا فاروق اعظم ہے، جڑا تیری نسل جو ہوئے گا انہاں دا حیا۔ بیٹا بہت حکمتہ نے بیٹھو، پھر امام عالی مقام نے امام زین العابدین نو بٹھایا، پھر ٹرے میرے آقا حسین۔ کدی گھر وچ منظر بن جاندا ہوے گا، جدوں بات ٹرن لگدا ہے کوئی وڈا، چھوٹے چھوٹے بچے ضد کردے نے میں بھی نال جانا ہے، اور پلہ پکڑ کے نال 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 چل دے نے۔ میرا آقا ٹریا ہے، ایک چھوٹی جی بچی پلہ پکڑ کے نال نال ٹر دیے پئی، جدر جاندہ ہے باپ نال نال جاندیاں نے پئیاں۔ ایک کون نے جناب سیدہ سکینہ نے نال نال جاندیاں نے، سب نو مل دیاں نے، مل کے جدو آقا حسین آئے نے فرمایا ابو کدھر چلے ہو، میں جاواں گی یا میں نو چھوڑ کے نہیں لے جانا؟ فرمایا بٹیا پوتی علی دی اگرچہ چھوٹی ہیں، پوتی علی دی آؤ پیار کر لو، سینے نہ لایا، ننیا ننیا بازوان نے باپ دے گل وچ گھیرا پایا، چیخاں نکل گئیاں، ابو نہ جائیو، ابو نہ جائیو، ابو نہ جائیو، ابو نہ جائیو، کیونکہ ماں پہ مان تران تیاں دے ہندے نے، کوئی گل کرے تیاں دیا نے بہت کون ہے گل کرنے والا، میرا پیو جودہ رہا، ابو تسی چلے گئے، سکینہ دے مان ٹوٹ جان گے، ابو کون میرے لاڈ لکھے گا، کدے سینے تے لیٹاں گی؟ فرمایا بٹیا حوصلہ کر، چھوٹی ہے مگر پھر بھی علی دی پوتی ہے۔ امام نے دلاسا دیتا، امام دلاسا دیتا، دلاسا دے کے فرمایا لو لو سکینہ بیٹا جاؤ، ادھر فضا نے حکم دیتا، فضا آقا حکم فرمایا لے جاؤ، جاؤ جا کے بیٹی اپنی امی دی گود وچ لیٹو، علی اصغر دے غم دے وچ کمی ہو جائے گی، تیری امی دے دل نو سہارا مل جائے گا۔ حکمن جدو سکینہ جاندیاں نے پہیاں لے کے خیمے دی اوٹ تک پہنچے، سکینہ فرما دیا نے فضا جی بی بی پاک، فرمایا رک جا، آخری لمحات نے میرے ابو دے، پھر ساری زندگی باپ نظر نہیں جوڑا، ساری زندگی میرا باپ نظر نہیں آئے گا، رک جائے آخری لمحے زیارت کر لین دے۔ سکینہ خیمے دی اوٹ وچ رک گئیاں، میرے آقا نے خیمیاں والا ہاتھ لہرایا، فرمایا لو شہزادیوں الوداع، اے خاندان نبوت الوداع، حسین جا رہا ہے، میرا آقا حسین سواری تے سوار، حکم کیتا سواری چل، سواری چلی نہیں، پھر جھڑکیا چل چلی نہیں، سواری آسمان وال چہرہ اٹھایا، میرے رب العالمین قادر مطلق رب میں نو زبان دے تیرے نبی دا نواسا ناراض ہوتا ہے پیا، نبی دا نواسا ناراض ہوتا ہے پیا، اے ناراضگی دی برداشت میرے کولو نہیں ہوئی، اندر آدھا جواب دے دے، زبان دے دے، زبان ملی، عرض کی تھی آقا میں نافرمان نہیں، میں نافرمان تے بے ادب نہیں، تیرا حکم ہوئے میں سمندر وچ کود جاواں، تیرا حکم ہوئے میں دریا دا اگ دا دریا ہوئے تے کود جاواں، فرمایا پھر ٹر دی کیوں نہیں؟ عرض کی تھی آقا کیویں ٹراں، ذرا پیچھے مڑ کے تے ویکھو، خیمے دی اوٹ وچ ننھی جئی سکینہ ہاتھ جوڑ کے بیٹھی ہے، نی سواری نہ ٹری،
ننے جے ہاتھ جوڑ کے بیٹھیاں نے نی سواری ہے نہ ٹری تو ٹر پئی سکینہ دے ابو چلے جان گے مجھے یاد بات مارو اوے کچھ بغیر کی دا مظاہرہ کیوں کرتے ہو میرے آقا نے اسے ویلے پھر سواری تو اترے آگے بیٹی نے اٹھایا فرمایا بٹیا نہ روک تیرا دادا میرا انتظار کردہ ہے پیا تیرے ویر میرا انتظار کردے پہ ابو جی یہ تسی چلے گئے مدینے کون آئے گا کون سکینہ نو لوریاں دے گا اگرچہ چھوٹی پر کچھ فراست رکھنی امام الاولیاء دی پوتری مینوں پتہ ہے مینوں جیلاں وچ کون لوریاں دے گا میرے آقا حسین سواری مختصر کرنا نہ اتنا حوصلہ ہے نہ اتنا میرے آقا نے سواری تے سوار ہوئے اور آنسو نکل گئے آخری بار سلام کیتا شہزادیہ نو الوداع کے فرمایا لو الوداع اے خاندان رسول لو شہزادیہ الوداع میرے آقا حسین دی سواری ٹری کس شیر کی آمد ہے کہ رن کانپ رہا یزیدی کتیاں دے دل دہل گئے نے فرشتے بھی ظلم و ستم نو ویکھ کے رو رہے نے پورا دیاں چیخاں نکل رہیاں نے اور کی ہوندا ہے شہزادہ خرام اپنے مجاہدانہ انداز دے نال جویں مجاہدان دا انداز ہوندا ہے بڑے کانفیڈنس نال میرے حسین جاندے نے پے کوفیاں دے دل دہل گئے فرمایا علی دے پتر ول ویکھو میدان وچ آن دا طریقہ بھی حیدر کرار والا ہے علی دیکھ حیدر کرار والے کتنے کانفیڈنس نہ خود اعتمادی نہ اور یاوے خیر مختصر کرنا جسے لاشے نظروں دے پیز الفقار حیدری دے جوہر دکھائے اے پھر بابازہ بلند ہویا امرو ساز نے یک بار جن الحملہ کر دیو ایک اللہ شیر علی دا اتے دشمن کھبے سجے ہر پاسے دشمنیاں نے گھیرے کدی سواری ٹوڑ وچوں باہر آندی ہے کدی پھر جاندی ہے کدی پھر آندی ہے چیخاں نکلدیاں نے پیاں یزیدی کتیاں دے مگر جدو یک بار نال حملہ ہویا سید دے جسم تے اتنے زخم ہو گئے سواری کدی باہر نکلدی ہے کدی اندر آندی ہے پھر سواری نکلی اس گرد و غبار دے گھیرے چوں کہ سواری خالی ہے شہزادیاں تے غشید عالم پابی شہر بانو تیرا سہاگ لٹیا گیا سکینہ تیرا باپ جدا ہو گیا میرے آقا حسین سواری تو زمین تے آ گئے نے سواری تو زمین تے آ گئے نے اور پھر اختصار کرنا دنیا دا کتا کے ودیا فرمایا ہٹ میرے کناں وچ اذان امام الانبیاء نے آکھیے اج لاج رکھ لین دے سر سجدے وچ گیا ظلم دا خنجر چلیا امام شہید ہو گئے ان للہ و انا الیہ راجعون کھیتی علی کی کٹ گئی بستی اجڑ گئی پردیش میں حسین سے بہنا پچھڑ گئی عزیزہ نے گرامی عرض کرنا اتھو تک بات رہی تے مرد میدانہ ایتھو تک بات رہی دی پھر مرد میدانہ وچ جاندے میدان کربلا وچ ظلم سیتا ہے امام شہید ہو گئے فتح دے نگارے وجن لگ پے فتح دے نگارے وجن لگ پے بے گورو کفن لاشے نبی دے نواسیاں دے پے ہوئے نے علی دی اولاد فاطمہ دے پتراں دے پے ہوئے نے جنہاں تے کوئی آنسو بہا نہیں سکدا فتح دے نگارے
بج گئے پھر اس تو بات نہیں جشن منان تو بعد سوارا نے خیمیاں وال رخ کیتا جدو خیمیاں وال رخ کیتا خیمیاں وال رخ کیتا کائنات دا ذرہ ذرہ شرمندہ ہو گیا او لینو حیا کرو کدھر رخ کیتا جے علی دیاں دیاں بیٹھیاں ہویاں نے او اپنے اپراواں دے غم وچ چور نے میں کتھوں الفاظ لیا ہوں کتھوں اتنا حوصلہ لیا ہوں کہ منظر پیش کر سکا بس کروایت دل نو ہلا دین والی یہ جڑی میں پیش ہوئی کر دینا ایک سوار لنگ دے پیا آندہ میں ویکھیا ایک چھوٹی جی بچی ایک نکی جی بچی دوڑ دیئے پئی ٹیلے تے دوڑ دیئے پئی ہائے ابو جی ہائے ابو جی ہائے ابو جی دے آوازیں دے رہی ہے ایک ظالم پیچھے دوڑ دے پیا والیاں پکڑن واسطے انہیں کھچی کن زخمی ہویا خون لگ دے پیا ننی جی بچی آقا حسین بھی دعائی دے دیئے پئی نالے کج کے فرما دیا نے میں کتے پیشا ہٹ جا میں علی دی دیا اہلہ بھر تینو والیاں دے دیا میں ذلیلہ قریب آیا اگرچہ چھوٹیاں پر نبی دا خاندان